آؤ ہن میں تو انہوں دی زندگی سناوا جڑے رسول اللہ کل پڑے سن. توجہ ہے موضوع خلفائے راشدین. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے جس دن خلیفہ بنے نا تے مدینے دے بچے مدینے دی گلی چی یتیم بچے پہ بیٹھ کے نا کٹھے روندے سن. حضرت صدیق اکبر گزرے تھے, آپ نے دیکھا مدینے دے یتیم بچے پہ روندے نے, آپ نے پکڑ کے سینے لگائے تھے, فرمایا کیوں روندے ہو؟ ان لفظات غور کرو. مدینے دے بچے کہہ لگے سیدنا صدیق اکبر جی اگے تے ساڑیاں بکریاں چار کے تے دودھ چو کے تسی دے جاندے سو, رونیاں ہون ساڑیاں بکریاں کون چارے گا تے دودھ کون چوے گا, تسی تے خلیفہ بن گئے ہو. حضرت صدیق اکبر نے پکڑ کے مدینہ دے یتیمہ نو سینے لگا کے ایک ایک دم متھا چوم کے فرمایا او مدینہ دے یتیموں, آپ نے فرمایا رو نا, اگے بکریاں اپنی مرضی نہ چار دا ساں, ہن یار نے ڈیوٹی غریبہ دیاں بکریاں چارن دلا دیتی. آوے ہن نظام جڑا اصل مسلمانہ دا نظام سی او کی سی. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عمر فاروق عثمان غنی تے مولا علی چاندے تے او بھی عیش و عشرت دی زندگیوں گزار سکدے سن. صدیق اکبر جتنا تے امیر کوئی نہیں سی, اس سامان ورگا تے امیر کسے ویکھیا نہیں سی اس دور دے اندر, پر انہوں نے عیش و عشرت دی زندگیاں نہیں گزاریاں, انہوں رسول اللہ دی سیرت چو رنگ لائے. آئیے مجھے چند گوشے عرض کرا. حضرت ابو بکر صدیق خلیفہ بنے نا, آپ نے اپنی تنخواہ پتہ کیتا کتنی, فرمایا جتنی مدینے دے مزدور دی دہاڑی ہے نا اتنی میری دہاڑی رکھ دے. توجہ, فرمایا جتنی مدینے دے مزدور دی دہاڑی ہے اتنی صدیق اکبر دی دہاڑی مقرر کر دے, اتنی میری تنخواہ مقرر کر دے. لوگا کیا سرکار تسی خلیفہ ہو تو اڈیاں ضروریات مزدور نہ زیادہ نے. فرمایا جس دن میں نے محسوس ہو رہا میری تنخواہ زیادہ ہونی چاہیے اس دن میں مزدور دی تنخواہ بھی بداما گا. تنخواہ بڑی تھوڑی معمولی ساری جدے جو مشکل نہ گزارا ہوندہ. ایک دن گھر آئے نا تے کھانا پیش کیتا گیا تے کھانے دنال حلوہ بھی سی. حلوے تے نگاہ پئی تے بیوی نو بلا کے پوچھا ہے حلوہ کتھوں پکائے؟ میری تنخواہ گزارا مشکل نہ ہوندہ, حلوہ نہیں پک سکدا, دو کھانے میرے گھر چ نہیں پک سکتے ایک وقت کیونکہ تنخواہ اتنی نہیں. تے حلوہ کیوں پکیا, کتھوں آئے پیسے؟ خلافت راشدہ کنو کہندے پوچھے حلوہ کتھوں پکے گھر دے اندر. بی بی نے عرض کی تھی حضور تنخواہ جڑی لے کے آندے ہونا میں اس تنخواہ وچوں ہر مہینے تھوڑے تھوڑے پیسے بچا کے تے جوڑ کے رکھ دی رہی ہیں. آج اتنے پیسے جمع ہو گئے کہ حلوہ پکا سکتے سا. بڑی دیر دی تمنا سی کو مٹھی چیز کھائیے. آپ نے اسے ملے حلوہ بھی اٹھایا تے خزانچی کل چلے گئے. خزانچی نے جا کے فرمایا میری تنخواہ ذرا تھوڑی کر دے. آج تو ساں ویکھیا وزیر تے صدر سے گل تے لڑ دے میری تنخواہ بداؤ, لکھا روپے تنخواہ پھر کہندے نے اور بداؤ. واہ ابو بکر میں تیری عظمت تو صدقے جاواں. جا کے خزانچی نے فرمایا میری تنخواہ تھوڑی گھٹا دے. انہیں عرض کی تھی حضور وجہ کیوں؟ فرمایا جب میرے گھر چ حلوہ پکایا تھے میری بیگم نے پیسے جوڑ کے پکایا ہے, ایدہ مطلب ہے تو تھوڑے پیسے چ گزارا ہو سکتا ہے, اس واسطے بیگم نے بچا کے جوڑے نے نا. فرمایا میری تنخواہ نو اور تھوڑا کر دے تاکہ لوگوں نے پتہ چل جائے کہ انہیں پیسے چ گزارا کیتا جا سکتا ہے. لوگوں نے بدامن دی فکر تو انہوں نے گٹامن دی فکر. آسانو جنہ دی تربیت مصطفیٰ کی تھی. ایتے ابو بکر صدیق نے نا حضرت عمر فاروق دے دورے جا حضرت سلمان فارسی نو آپ نے مدائن دا گورنر بنا کے بھیجیا. توجہ ہے ہن تو سا نہیں بولنی سبحان اللہ, گل دوسری شروع ہو گئی ہے. لچھے دار تقریرہ میں نو بڑی آن دیا ڈھیر لگے پینے انٹرنیٹ تے, مگر شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. گورنر بن کے گئے مدائن دے حضرت سلمان فارسی. آپ ایک دن بازار چ گزر رہے تھے, آپ دے کپڑے بڑے پھٹے پرانے ہوندے سن. گورنر صاحب تے کپڑے پھٹے. ایک چودھری بازار چایا تے خریداری کی تھی, سامان چوکھا جمع ہو گیا, چکیا نہ جاوے. کسی نے آکر لگے تو کو غلام بیکھو, اور سامنے حضرت سلمان فارسی پہ گزر دے کہنے لگے غلام ادھر آ,
दिहाड़ी लाया मेरा सामान चुकते मेरे घर छोड़ के आ। आपने उधर सामान चुकया थे नाल टुर पे वक्त दा गवर्नर नाल टुर पे सामान चुक के जिधरू जामा लोग आखन गवर्नर साहब अस्सलाम वालेकुम, गवर्नर साहब अस्सलाम वालेकुम। वो अमीर बंदा देखे गवर्नर कौन है। जो उन्हें महसूस किया कि सारे इन्हू सलाम कर देने, हजरत सलमान फारसी ने बुला के पूछने लगा तू कौन है। फरमा मेरा नाम सलमान फारसी है, मैं मदाइन दा गवर्नर हाँ। वो हाथ जोड़ के बैठ गया, उन्हें आख्या सरकार माफ करे जे मैं तो तुहाडे कपड़े पे के समझा कोई गुलाम है ते मैं दिहाड़ी ते रख लिया। हजरत सलमान फारसी दी अखां चथड़ू आ गए ते रो के आसमान वाले इशारा करके फरमांदे ने किसे दा गुलाम ही हां, किसे दा गुलाम ही उन्हें अर्ज की सरकार सामान नीचे रखो मैं कि होर गुलाम ने चुका के ले जाऊंगा। हजूर मैं आप चुक लूंगा तुसी रख दो। ते रो के फरमान लगे ना ना मुहम्मद दा नौकर हां, असा कदे राज नहीं छड़िया सी तोड़ छड़ के आने आ। ओ जिन्हां दी तरबियत मुस्तफा कीती सी फरमाया सी तोड़ छड़ के आने आ। नौजवान एक दिन हज़रत सलमान फारसी दे घर मेहमान आए, उन्होंने पूछा गवर्नर साहब किथे गए ने। घर वाले ने फरमाया बकरियां चारन गए ने। पूछा बकरियां किदियां ने। फरमाया बैतुल माल दियां बकरियां, गरीबां ते यतीमां मिस्कीनां दियां बकरियां ने। वक्त दा गवर्नर ते बकरियां चारन गया है। नौजवानों मेहमान टुरदे टुरदे जंगल विच आए, देखे हज़रत सलमान फारसी बकरियां पे चार देने सीने लगा के फरमाया किधर आए हैं। मेहमान ने अर्ज की मिलन वास्ते आया हूं। फरमाया तेनों भुख लगी होगी। उन्हें अर्ज की भुख बड़ी लगी है। आपने आसमान वाल वेखे आओ, परिंदे हवा चुड़ते जा रहे। एक परिंदे ने इशारा करके फरमाते ने इधर आ मैनू तेरे नाल काम है। परिंदा आके हाथ की तली ते बैठ गया, हिरना दा टोला जा रहा। एक हिरनी नूं बुला के कहन लगे इधर आ मैनू काम है। हिरनी आके पैर चटने शुरू कर दिते। मेहमान ने अर्ज की लजपाला ये परिंदे तुहाडे आखे कदों दे लगदे ने। फरमाया जदों दा मैं मुहम्मद आखे लग गया सारे मेरे आखे लग दे। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, शानो अजमत अहले बैतो साहबा। सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। भाई बे मुर्शदा चुप रहे ते मुर्शिद वाला बोले सुभान अल्लाह। इना चौर साहब मैनू फरमा रहे सन तुसी लेट आए हो तो बंदे साडे पिंडां दे ने जल्दी सौ जाते हैं, जाग नहीं। अब वेख लो पे जागदे जे सारे माशाअल्लाह। इन्हों तो नारे लगाने हमारी नहीं आ रही माशाअल्लाह। ये नबी पाक दे दीवाने ने। मैं इंशाअल्लाह अगू जल्दी आया करूँगा भाई, तकरीर भी लंबी हो जाया करेगी होर मजीद इंशाअल्लाह। है जरा जाके एक गल कर ली जी मैं अगे की कि जदों दा मैं सोने दा हो गया सारे ही मेरे हो गए ने। मैंने जो तर्जमा करया करना कर जिक्र मदीने वाले दा इदे बेच भलाई तेरी है। कर जिक्र मदीने वाले दा इदे बेच भलाई तेरी है। एक बार तो हो जा सोने दा फिर सारी खुदाई तेरी है। हाथ चुके कबरी मेरे नाल जुमला ते मिसरा पढ़ो। एक बार तो हो जा सोने दा फिर
پھر ساری خدائی تیری ہے اونچا بولے اجے ایک بار تو ہو جائے سونے دار پھر ساری خدائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی پھر بولے جے ساری خدائی تو جے سچی پوچھے پھر خدائی بھی تیری تے خدا بھی تیرا کی محمد سے وفاتو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوہ قلم تیرے ہیں مدینہ دے بار میں کہ وڈیری جی مائی سی اکھاں تو نبینی حضرت عمر فاروق فرماتے ہیں میں ایک دن خیال آیا حضرت ابو بکر صدیق دے دور خلافت کہ او مائی وڈیری ہے تے نبینی ہے پتہ نہیں دے گھر دے کم کون کردہ ہوئے گا تے میں جا کے کم نہ کراما آپ فرماتے ہیں میں نا ایک دن گیا صبح تے جا کے میں مائی دے کم نہ کر کے آما فرماتے ہیں گیا تے ویکھیا تے مائی دے سارے کم ہوئے نے آپ فرماتے ہیں میں مائی جی نے پوچھا مائی جی تواڈے کم کون کر جاندا ہے مائی کہندی کوئی آوندا صبح کر جاندا ہے کر جاندہ کم حضرت عمر فاروق فرماتے ہیں میں سوچیا کہ اگلے دن تھوڑا ذرا جلدی جاما او دے آمد تو پہلے میں مائی دے کام کرا میں ثواب میں لواں اس ثواب کمانا چاہندے سا نا نبی پاک نے بھی کدے کوئی جلدی کام کر لینا تے صحابہ نے عرض کرنی یا رسول اللہ سانو حکم کر دے سی کر دیں دے حضور نے فرمایا تواڈا بہتا ثواب لینو دل کردا میں محمد دا نہیں کردا انہیں نبی پاک سکھیا سی نا حضرت عمر فاروق فرماتے ہیں اگلے دن میں ذرا جلدی چلا گیا کہ جا کے میں مائی دا کام کر کے آما جا کے ویکھیا تے پھر سارے کام ہو گئے کوئی آ کے کر گئے پوچھا مائی جی کام کنے کیتا ہے اکھیا وہ جڑا روز آندہ کر گیا ہے فرماتے ہیں خیال ہے اگلے دن ذرا جلدی جاواں گا مزید جلدی گئے پھر کام کوئی کر گئے آپ فرماتے ہیں کہ میں بڑا حیران ہویا کہ ایک کون مائی دے کم کر جاندہ آپ فرماتے ہیں کہ دن میں چھپ کے دیکھے تے مائی دے کم کرنے واسطے کوئی عام بندہ نہیں آ رہا وقت دا خلیفہ محمد عربی دیاں اکھاں دا تارا حضرت ابو بکر صدیق آ رہا ہے تے آپ نے سارے مائی دے گھر دے کم کیتے تے چلے گئے وقت دا خلیفہ ہے حضرت عمر فاروق فرماتے ہیں جدو حضرت صدیق اکبر دا انتقال ہویا تے میں نے یاد سی کہ مائی مدینہ دے باہر کلی رہن دیئے آپ فرماتے ہیں میں مائی دا جا کے نا تے گھر دے کام کرن گیا کہ ہون میں ابو بکر صدیق دی سنت پوری کر کے آما آپ گئے نا تے گھر دا کام کیتا نا تے جدو ٹرن لگے نا تے مائی نے جاندی جاندے پوچھا وے پتر او جڑا اگے آندا سی آج وہ کیوں نہیں آیا آکھیا ماں جی تو انہوں کی میں پتہ لگا کہ وہ نہیں آیا آج میں آیا تے مائی کہندی آج تے اونج فرق بڑا سی تے پتر تو کون ہے آپ نے فرمایا ماں جی میرا نام عمر فاروق ہے مائی رون لگ پئی آپ نے فرمایا مائی جی روئے کیوں ہو فرمایا تو پہلے دن ہی نہ دس دیتا ہوئے انہیں سال آیا میں نہ پوچھ دی رہی ہوں نے دس کے آئی نہیں میں انہیں سالوں دا نہ پوچھ دی رہی ہوں نے تو میں نے نہ بھی نہیں دس گیا واہ ابو بکر تیری عظمت تو صدقے جاواں تائیوں حضرت عمر فاروق فرماندے سن ابو بکر جی جڑے رات اسی ساڑھے واسطے چھڑ کے چلے ہو نا انہاں راواں تے چلنا ساڑھے لی بڑا اوکھا ہونا ہے جڑے رات تسی مقرر کر کے چلے ساڑھے واسطے بڑا مشکل ہونا انہاں راواں تے چلنا ابو بکر صدیق کو راہ چھوڑ کے گئے اتنا مشکل دور گزار کے گئے تے جدو آئی نا حضرت عمر فاروق دیواری چلیے لے کے تو لے چلنا اسے دور وال بھی سبحان اللہ تسی سبحان اللہ نہیں بولتے مست تے ہو گئے ہو پر اجے تے میں شروع ہویا ہاں حضرت عمر فاروق ایک جنگ تو واپس آ رہے تھے جنگل چو گزر ہویا تے ویکھیا تے جنگل چو ککھاں دی کلی اندر جاتی ماری تے اندر ایک مائی وڈیری جی بیٹھی آپ قریب بیٹھ گئے تے مائی جی دا حال چال پوچھا مائی جی پھر سناؤ کی حال ہے انہاں کہا جی ٹھیک ہے اتھے کلے رہن دے مائی کہنے لگی جی شروع تو رہنی ہے جنگل چی رہنی ہے تے مائی نو کہنے لگے کہ وقت دا خلیفہ کون ہے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے فرمایا مائی جی یہ جڑا عمر ہے وہ کیویں دا ہے مائی بھی عمر فاروق دے دور دی سی نا کہنے لگی لوکاں لے تے چنگا ہے پر میرے حق سے چنگا کوئی نہیں فرما مائی جی کیوں
کہنے لگے میں نے کدے وظیفہ نہیں بھیجا سنے انہیں سارے غریباں دے وظیفے لگائے نے وظیفہ آپ نے انج لگایا سی کہ آپ ایک دن رات نو پہرا دیندے سن نا لوگ سوتے تھے عمر پہرا دیندے ایک گھر دے قریب تو گزرے تے بچہ روے اگلے دن گزرے بچہ روے تیسرے دن گزرے بچے دے رون دی آواز آوے دروازہ کھڑکا کے نہ پوچھا ہے بچہ کیوں روندا میں روزانہ گزرنا ماں کہنے لگی میں دا دودھ پہ چھوڑا نہیں ہوں تے اس واسطے روندا ہے تے فرمایا دودھ کیوں چھوڑا رہی ہیں کہنے لگی عمر فاروق نے اعلان کیتا ہے جڑا بچہ دودھ پیندا ہوئے او دا وظیفہ نہیں لگنا جڑا دودھ چھوڑ دے وے یعنی اس عمر تک آ جائے او دا وظیفہ لگنا ہے دودھ چھوڑا رہی ہے دا وظیفہ لگ جائے صبح آئے تے اعلان کر دیتا دودھ پیندے تے بچے دا بھی وظیفہ مقرر ہے میرے دور جو کوئی بچہ نہیں رونا چاہیے تھا تو بچہ نہ روے فرمایا جو ہی بچہ پیدا ہوئے ادا نال ہی وظیفہ شروع کر دے جم دے بچے دا وظیفہ تے تنخواہ مقرر کر دیتی مائی نو جا کے فرما لگے مائی جی کہ تو ہاڑا عمر فاروق نہ کی اختلاف ہے مائی کہنے لگی سارے انہوں نے وظیفے لگائے نے تے میرا وظیفہ ہی نہیں لگایا کن میں تو انہوں تھوڑا جا تقابل کر کے وکھانا چاہنا عمر فاروق دے دور تو تھوڑی دیر بعد ایک اور بھی حکمران سی جدہ نام سی حجاج بن یوسف تاریخ اسلام دا ظالم ترین شہنشاہ دے بادشاہ ظالم ترین اتنا ظالم جو دے ظلم دے آج بھی چرچے نے ہزاراں سال دے بعد بھی 1,00,000 انسان یا 1,000 انسانوں نے اپنی ذاتی تلوار نال قتل کیتا جڑے ہاتھ والی تلوار او دے کئی تابعین بھی اور جڑے ہزاراں تے لکھاں مسلمانوں نے ویسے شہید کروا دیتے او علیحدہ سن اپنی ذاتی تلوار نال کئی علماء تے کئی تابعینوں نے ذبح کر دیتے بے گناہ اتنا ظالم سی پر ایک دن بھیس بدل کے نا تے شہر چ نکلیا تے پنڈاں وچوں گزردا کہ بابا ویکھیا تے بابے دے قریب بیٹھ کے کہنے لگا اے اج کل خلیفہ کون ہے انہیں آکھیا حجاج بن یوسف کہنے لگا کیویں دا بندہ ہے بابا تے ہو گئے شروع نے اتنیاں گالیاں دیتیاں کہنے لگا بڑا کمینہ ہے بہت ظالم انسان ہے غریباں دا جو بھی بابے دے منہ چاہیا انہیں کہہ دیتا حجاج بن یوسف نے بڑا غصہ ساریاں سن کے کہنے لگا تینوں پتہ میں کون ہوں بابا کہنے لگا منوں کی پتہ کون کہنے لگا میں حجاج بن یوسف ہوں بابا بڑا سیانا سی کہنے لگا تینوں پتہ میں کون ہوں کہنے لگا نہیں کہنے لگا میں مہینے 3 دن پاگل ہو جانا تے آج میرا پہلا دن ہے یعنی اس درجہ لوگ سہمے ہوئے سن ان لوگاں دے دورے اوہ حجاج بن یوسف جدہ ممبر تے بیٹھا نا ایک دن ممبر تے بیٹھا تے کسی نے پرچی لکھ کے رکھ دیتی ممبر تے پرچی لے کے رکھی کہ تیرے تو پہلے عمر فاروق رضی اللہ تعالیٰ بھی خلیفہ بنے عمر بن عبدالعزیز بھی خلیفہ بنے تے عوام بڑی خوش سی پر تو آیا تے لوگ سہم گئے تو قتل کر دیتے اتنا ظالم انسان ہے تو انہاں کو سبق کیوں نہیں سیکھتا کہ حضرت عمر فاروق کو سبق سیکھ عمر بن عبدالعزیز کو مولا علی کو سمان غنی ابو بکر صدیق کو سبق سیکھ حجاج بن یوسف ممبر تے بیٹھا تے کہنے لگا منوں تے سبق سکھان دیو کہ میں عمر فاروق ورگا بن جاواں پر تو انہوں اے نہیں پتا کہ جدو عمر فاروق حکمران سی ادو عوام بھی ابو حرارہ تے ابو ذر غفاری ورگی سی کہنے لگا تسی ابو حرارہ تے ابو ذر غفاری ورگے بن جاؤ میں عمر فاروق ورگا بن جاؤ اس ظالم حکمران عوام دے گناہاں دی سزا بھی ہوندی گرامی قدر حضرات اونا لوگاں دے دور کو بول نہیں سی سکتا پر عمر فاروق مائی دے قریب بیٹھے تے جنگل چ بیٹھے مائی نو پوچھ دینا عمر کیویں دا ہے مائی کہنے لگی سنیا لوگاں دے حق چ بڑا چنگا پر منوں نہیں پوچھدا فرمایا مائی جی کیوں آخر سارے دے وظیفے مقرر کیتے میرا کیتا ہی نہیں تے آپ فرمان لگے مائی جی تسی جنگل چا کے ڈیرا لگایا شہر تو اتنی دور کلے ہی رہندے ہو تے عمر نو کی پتہ تسی ایتھے رہندے ہو لو میرا جملہ سنو تے تقریر دن چھوڑ جملہ جے ساری دا چور صاحب تو آڑی محنت دا پھل میں عرض کرا او مائی دا ایک جملہ مائی کہن لگی میرا وظیفہ مقرر نہیں کیتا آپ نے فرمایا مائی تو جنگل چیڑی دور رہنی ہے عمر نو تیرا کی پتا بے تو کلی جنگل چ رہنی ہے تے مائی بول کے کہن لگی جے پتہ ہی نہیں رکھنا تے خلیفہ کیوں بنے نے جے
دیکھنا تے خلیفے کیوں بڑھے گے؟ عمر فاروق دی چیخ نکل گئی تو رو کے مائی نو فرمان لگے مائی جی عمر میرا یار ہے تے جے میں نہ جو سودا کر لو تو میں عمر نو منا لواں گا دسو کنے پیسے لینے نے کہ قیامت نو عمر دی شکایت نہ کرے آجے مائی کہنے لگی شکایت میں رب نو کرنی ہے فرمایا مائی جی پیسے دسو شکایت بیچو مائی کہنے لگی جے انہیں کو پیسے لے دے میں تے پھر میں صلح کر لانگی حضرت عمر فاروق نے تھیلی پیسہ نہیں مگوائی مائی نو دیتی مائی نے کور رکھی تے ہاتھ جوڑ کے کہنے لگے میرا ہی نام عمر فاروق ہے میری قیامت نو شکایت نہ کرے میں نے جب پڑھیا کرنا اج دین نبی دا بانگ یتیماں روے تے کرلاوے جے ہووے کوئی عمر بہادر تے روندے نو گل لاوے دین نبی دا وانگ یتیمہ روے تے کرلاوے جے ہووے کوئی عمر بہادر روندے نو گل لاوے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو شخصیت آپ دے دور خلافت ایران فتح ہویا فارس فتح ہویا روم فتح کیتا گیا اج میں امریکہ اج سپر پاور ہے نا حضرت عمر فاروق دے دور چ دو سپر پاورہ سن جی میں اج روس تے امریکہ تے چائنا نا اس دور چ ایران تے روم دنیا دیاں بڑیاں قوتاں سن تے سپر پاور سن اس ویلے جدو فتح کیتے مسلمانہ نے تے صحابہ نے وہ حیران رہ گئے دنیا دیاں سپر پاورانو فتح پتہ کنا کیتا جنہ دے کپڑے اتے ایک ایک کپڑے تے کمیز تے 12 جگہ ٹاٹ دے پیواند لگے ہوئے سن انہاں دنیا دیاں عظیم سپر پاورانو زمین چ تحس ناس کر کے رکھ چھڑیا جدو ایران دی دولت کٹھی کی تھی نا مال غنیمت پتہ کتنا مال غنیمت آیا مدینے میں ایک کتاب پڑھیا 19 خرب آج دا کنا 19 خرب روپیہ آج دا ہوئے تے ایران وچوں اتنا مال غنیمت مدینے پہنچیا مسلمانہ نے پہلی مرتبہ اتنی دولت اتنی عالی شان چیزاں دیکھیاں تے ایران فتح کر کے جڑی لسٹ بھیجی نا صحابہ نے مدینے ایران تو لسٹ بھیجی کہ اے سامان اسی ایران تو بھیجن لگیا میں کتابہ پڑھیا کہ پہلا اونٹ مدینے سی تے آخری اونٹ ایران سی اتنا لمبا قافلہ لسٹ جدو مدینے پہنچی نا تے حضرت عمر فاروق نے لسٹ دے مطابق ایک ایک چیز گنوائی تے ایران تو لے کے مدینے آمد تک ایک سوئی دا بھی فرق نہیں سی ایک سوئی دا بھی جیڑی لسٹ بن کے آئی مدینے سارا اوہی سامان پہنچیا ایک سوئی بھی وچوں گم نہیں ہوئی کسے بے ایمانی نہیں کیتی کسے امانت خیانت نہیں کیتی حضرت عمر فاروق جو سامان پورا آیا تے آپ فرما دے تیرا شکر ہے مولا تیرا شکر ہے تو میں نے ایڈے چنگے لوگ دیتے نے جنہ امانت خیانت نہیں کیتی مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرمان لگے سونیا تو امانت دار ہے اس واسطے تیری ساری قوم امانت دار ہے حکمران امانت دار ہوئے ساری قوم امانتدار ہو جائے گی شیخ سعدی نے فرمایا اگر حکمران ایک انڈا بے ایمانی دا کھاوے گا نا تے او دی قوم مرغے کھاوے گی حکمران صرف انڈا بے ایمانی دا کھاوے تے قوم پھر مرغے بے ایمانی دے کھاوے آسی دور خلافت حضرت عمر فاروق بڑا مشہور واقعہ تو سا سنے ہوئے گا ایک دن مدینہ دی گلی چے جا رہے ادھی رات دا ویلا ایک گھر جو نا آپ نے خسر دی آواز ہے کو گلاں پہ کر دے کن وچ آپ نے نا ایسرا دیوار نا کن لگا کے سنیا اندر گلاں پہ کون رات ویلے کر دے تے ویکھیا تے ماں تے بیٹی پیاں گلاں کر دیا توجہ ہے تے ماں بیٹی نو کہہ رہی دیئے اٹھ تے دودھ وچ پانی پا دے جڑا دودھ جب پانی پانا سی گناہ نہیں نہ سمجھ دے
پانی پانا دودھ چ گناہ نہیں سمجھتے، جھوٹ بولنا گناہ نہیں سمجھتے، اسی چھوٹے چھوٹے گناہاں نو نہیں سمجھتے تے پوچھ رہے ہیں کبیرہ تے صغیرہ چ فرق کی ہوندا ہے؟ یاد رکھیو جیڑے صغیرہ نو صغیرہ سمجھ کے کیتا جائے وہی کبیرہ ہے، جیڑے گناہ نو چھوٹا سمجھ کے کیتا جائے وہی بڑا ہے۔ گناہ چھوٹا نہیں ہوندا تے نیکی بھی چھوٹی نہیں ہوندی، نہ گناہ نو چھوٹا سمجھ کے کرتے نہ نیکی نو چھوٹا سمجھ کے چھوڑ۔ ماں بیٹی نو کہہ رہی بیٹی دودھ چ پانی پالا کوئی نہیں پیا ویکھدا تے بچی کہہ رہی اماں جی دور عمر فاروق دا میں نہیں دودھ چ پانی پانا، تے ماں کہہ رہی دھیے کوئی نہیں پیا ویکھدا تے بیٹی بول کے کہندی امی عمر نہیں ویکھدا عمر دا رب تے پیا ویکھدا۔ ہائے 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 جد حکمران انج دے ہون تے رعایا انج دی ہوندی ہے۔ بیٹی نے آکھے عمر نہیں ویکھدا امی عمر دا رب پیا ویکھدا، صبح گھر آئے تے پتہ کرایا، پتہ کرو گھر کدھر، پتہ لگیا فلاں گھر ہے، فلاں عورت ہے، بیٹی فلاں ہے۔ نوجوان عمر فاروق نے اپنے پتر نو بلایا، پتر نو بلا کے فرمان لگے اسے گھر کے اندر ایک بچی ہے، بچی بڑی امانت ہے اور میرا دل کرتا ہے تیری شادی اسے بچی دے نال کر دے ماں۔ واہ عمر فاروق تیری سیانت صدقے جاواں، تیری فراست صدقے جاواں، اس بچی دے نال اپنے پتر دی شادی کی تھی نہ کتاباں جی پڑھیا، اس بچی چو اللہ نے کو ہور بچی پیدا کی تھی، او بچی جڑی پیدا ہوئی اودے وچ عمر بن عبدالعزیز پیدا ہوئے ہیں جنہوں دنیا جو عمر ثانی آخری۔ ویخ عمر فاروق دی فراست کتے گئی۔ پہلے سنو میاں صاحب دے کلام تے پھر میں نال ہی اگلی گل سنا دے یار ہن کنوں سناواں تسی بول دے نہیں سبحان اللہ۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ول تم دی کوڑی ہوندی سنے گل سمجھو آسانی نہ سب اے صبح کسے پنساری دی دیا حکیم دی دکان تے جایا جے انہوں آکھا جے تمہ دیو کی تمہ ایک بڑا کڑوا پھالے اتنا کڑوا کہ دے پتے بھی اتنے کڑوے اودیاں ویلاں تے اودی شاخ بھی اتنی کڑوی ہوندی ہے کہ میں پڑھیا حکامات دیا کتابہ کہ تمہ اتنا کڑوا ہوندہ ہے کہ پاؤں دے نیچے رکھیے نا پاؤں دے نیچے تلوے دے تے تمہ دی کڑوا ہٹ گلے چاہ جاندی ہے صرف ہوتے تے پاؤں رکھیے تے تمہیں دی کڑواہٹ گلے چاندی اتنا کڑوا پھالے تے او دی کڑواہٹ او دے پھال بچ بھی ہوندی ہے تے پتیاں چ بھی ہوندی ہے تے بیاں چ بھی ہوندی ہے تے ٹہنی چ بھی ہوندی ہے اتنا کڑوا پھالے تمہ عام طور تے پکی بچ میدے دی بیماریاں چ استعمال کیتا جاندا ہے میاں صاحب مثال کی دیندے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ول تمہیں دی کوڑی ہوندی سنے پتیاں سنے پیاں جڑے کماون ماواں سویو کماؤں دیاں تیاں فرماتے ہیں جی میں تمہیں دی کڑوا ہٹو دے بیاں تے پتیاں چے جاندی ہو نا انج ماں دا سر بھی اولاد چے جاندہ ہے جڑے کم کماون ماما سو کماندیاں تیاں او بچی اپنے پتر واسطے انتخاب کیتا جڑی بچی رات نو دودھ چ پانی نہیں پایا انہوں بہو بنا کے گھر لے آئے اس بچی چو بچی پیدا ہوئی اس بچی چو پھر عمر بن عبدالعزیز پیدا ہوئے عمر بن عبدالعزیز کون ہے سناوا اور فقہاء نے حضرت عمر بن عبدالعزیز دا دور بھی خلفائے راشدین دے دور چ شمار کیتا ہے انہاں نو خلفائے راشدین چ شمار کر دینے بعض علماء ایک گورنر دے بیٹے سن
گرامی قدر حضرات خوشبو اتنی استعمال کر دے سن جب گورنر دے بیٹے سن اتنی خوشبو استعمال کر دے سن اور خوشبو کیڑی عود دنیا دی سب تو مہنگی خوشبو عود استعمال کر دے سن اور اتنی زیادہ خوشبو لگا دے سن کہ جس گلی چو گزر دے سن کئی دن اس گلی چو آپ دی خوشبو آندی سی تو لوگاں نو پتہ چلدا سی تو عمر بن عبدالعزیز گزر کے گیا ہے اتنی خوشبو استعمال کر دے کہ میں کتابہ چ پڑھیا کہ اگر کسی چیز نو اس طرح کر کے ہاتھ لگا کے اٹھا لے دے سن تے لوگ اس چیز نالوں عود اتار کے اپنے کپڑے انہوں لگا دے سن اتنی خوشبو استعمال کر دے سن جدو گورنر دے بیٹے سن اچانک آپ دے سر تے خلافت دا بھار رکھیا گیا روندے گھر آئے فرمایا میں نے خلیفہ بنا دیتا گیا ہے روندے گھر آئے گھر آ کے اپنی ساری دولت غریباں چ بانٹ دیتی پھر او عمر بن عبدالعزیز کہ ایک باری سیب مال غنیمت آپ دے سامنے پیش کیتے گئے سیب آپ دا بچہ پہ کھیل دا سی وہ بچے نے سیب اٹھا کے منہ چ ڈالیا تے پتر دے منہ تے تھپڑ ماریا سیب کھو کے رکھ لیا فرمایا چل ایک غریباں دا مال ہے بچہ روندا آ کے تے ماں دی گودی چ بیٹھا تے ماں نو عرض کیتی امی میں سیب کھاواں لگا ابو نے ماریا ہن ماں کون ہے ماں خلیفے دی پتری خلیفے دی بیٹی عبد الملک بن مروان دی پتری خلیفے دی پتری خلیفے دی بیٹی خلیفے دی بہن تے خلیفہ دی بیوی نازان دی پلی ہوئی سی پتر دا غم سن کے ماں رون لگ پہ کیوں کہ گھر چ انہیں پیسے نہیں کہ ایک سیب خریدیا جا سکے ہمسائی نو پیغام بھیجا تھوڑے جے پیسے ادھار دیویں پتر نو سیب کھلانا ماں نے ادھار پیسے لے کے سیب منگوایا پتر نو کھلایا پتر کھا لیا تو عمر فاروق عمر بن عبدالعزیز آگے تے سیب دی خوشبو آئی تے بیوی نو ڈانٹ کے پوچھا کیا بیت المال دا کوئی سیب ساڑھے گھر تے نہیں آگیا بیوی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی نہیں ماں نے دکھڑا سنایا تے آکھیا خلیفے دی بیوی ہاں خاندانی شہزادی شان ایک سیب بچے نے مانگیا تے میری جتنی اوقات نہیں کہ پتر نو سیب کھلا سکا ہمسائی کو پیسے ادھار لے کے پتر نو سیب منگوا کے کھلایا حضرت عمر بن عبدالعزیز شہزادے سن آپ بھی پر ہن خلیفہ بنے تے عجیب زندگی گزار لینا رو کے فرمان لگے میں تیرا دکھڑا سمجھنا پر میں اپنی اولاد نو حرام نہیں کھلا سکتا میں نہیں اپنی اولاد نو حرام کھلا سکتا عمر بن عبدالعزیز آپ تے گھر بچ کئی دن فاقہ کر دینے تے عوام میں قانون کی بنایا ایسا زکاة دا نظام بنایا کہ آپ دی ساری عوام اتنی امیر ہو گئی کہ پورے ملک دے اندر زکاة لینے والا ہی کوئی نہیں زکاة لینے والا کوئی نہیں اتنا مال خزانے سے جمع ہو گیا کہ آپ نے ایک دن وزیرہ نو بلا کے پوچھا کہ اتنی دولت کٹھی ہو گئی انہوں کتھے خرچ کریے کام سارے ہو گئے گلیاں بن گئیاں بازار بن گئے لوگ امیر ہو گئے خزانے سے دولت بڑی ہے ہن کی کریے کسے مشورہ دیتا انج کرو کہ جنہ ہوتے قرض ہے نا انہاں دا قرضہ حکومت والے ادا کر دیتا جائے آپ نے پورے ملک سے اعلان کر دیتا جڑے مقروض نے سارے آ جاؤ سارے مقروض کٹھے ہو گئے فرمایا حکومت والے نے سارے دا قرضہ ادا کر دیتا جائے قرضہ ادا کر دیتا تے دولت اجے بھی بڑی کٹھیاں کر کے فرمایا انج کرو ہن جڑے ملک چ کمارے نے نا سارے دی شادی حکومت والوں کرا دے حکومت دے خرچے تے سارے کمارے دی حکومت دے خرچے تے شادی ہو گئی پھر بھی حکومت دا خزانہ نہ مکے آپ نے فرمایا انج کرو ہن پھر خزانہ کتھے خرچ کریے لوگاں مشورے دیتے آپ سارے کام کر دے رہے سارے کام ہو گئے خزانے چ دولت پھر بھی موجود ہے حکومت وزراء نے عرض کی تھی ہن کی کریے آپ نے فرمایا جتنے پیسے ہن بچ گئے نا سارے دے دانے تے گندم خریدو غریباں چ بانٹ دیو گندم بانٹ دیتی گئی پھر بھی بچ گئی عرض کی تھی ہن کی کریے فرمایا گندم اٹھاؤ تے جنگلاں تے پہاڑاں وچ سٹاؤ میری حکومت چ کو پرندہ بھی گزرے بھوکا نہ گزرے فرمایا میری حکومت چ کو پرندہ بھی بھوکا نہ گزرے آسن مسلمان حکمران آسی خلافت راشدہ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار بازار چ گزرے تے 2 سوٹ لے کنے 2 سوٹ خریدے ایک مہنگا تے ایک سستا مولا علی دا سوٹ جڑا ہوندا سی نا بڑا بھی ہوندا سی نا جڑا بڑا قیمتی ہوندا سی 2-3 آنے دا ہوندا سی آنے پرانے زمانے
دو سوٹ خرید کے لائے، ایک مہنگا تے ایک سستا، تے سستا اپنے لئے رکھیا تے مہنگا غلام نو دے دیتا۔ انہیں عرض کی تھی میں غلام ہاں، تسی آقا ہو، مہنگا تسی رکھو، منو مہنگا دے رہے ہو، آپ سستا پہ رکھ دے ہو۔ آپ نے ارشاد فرمایا کہ میرا سستے نال بھی گزارا ہو جانا ہے، تو مہنگا پہنے آکر۔ اور یار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ لوگاں نو امیراں والا کھانا کھلا کے تے آپ بھوکے گھر آ جاندے سن تے گھر آ کے زیتون وچ نمک گھول کے نا او دے نال روٹی کھانی تے لوگاں نے پوچھنا لوگاں نو چنگا کھلاندے ہو تے آپ ہے والا آپ نے فرمایا جڑا میں کھادا کملی والے تے اب ہی نہیں سن کھاندے حضور تے اب ہی نہیں سن کھاندے۔ او بازار چک بی بی گئی نا مثال میں دے نقص تے کپڑے دی دکان تے جا کے کہنے لگی مینوں نہ کچھ سستا جا کپڑا دے دیو۔ پوچھا کیوں؟ آکھیا میرے پتر دی شادی ہے تے مہنگے میں خرید لینے تے آ جڑا سستا او گھر دا جڑا ڈرائیور تے او نوکر ہے نا اونوں ذرا سستا سوٹ دینا پتر دی شادی دی خوشی وچ۔ او مائی تے سستا سوٹ لے کے ٹر گئی ڈرائیور واسطے تے نوکر لئی، تھوڑی دیر بعد وہی نوکر آ گیا اسے دکان تے کہنے لگا ایک مہنگا جا سوٹ دیو۔ انہیں آکھیا کیوں؟ آکھیا میری مالکن دے پتر دی شادی ہے، میں انہوں شادی تے تحفہ دینا ہے، او مہنگا خرید رہا تے مالکن اسے نوکر لی سستا خرید لے۔ میں نے سچی دس روز پر تارڑ دے رہن والیا پھر غریب کون ہویا؟ او مالکن غریب ہے نا، اندرو غریب ہے، او غریب ہے نا، او مالک دے سستا غلام نہیں خریدے تے غلام اپنے مالک لی مہنگا خریدے، پتہ لگیا اصل غریب او مالکن ہے جڑی اندرو غریب ہے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے روگاں وچوں روگ جے ڈاڈا جس دا نام غریبی کنڈ والا کے لگ جان دینے اے رشتہ دار قریبی۔ مہنگے کپڑے پا کے کدے کوئی امیر نہیں بنیا تے تن تے پوشاک پہن کے کوئی امیر نہیں ہوندا، کھانے پیٹ چ لذیذ ڈال کے بھی کوئی سخی نہیں بندا۔ سخاوت انہوں کہندے نے کہ اپنے گھر 3 دن دا فاقہ ہوئے تو بوئے تو منگتا بھی خالی نہ جاوے، انہوں سخاوت کہندے۔ حضرت عثمان غنی نا اپنے غلام دا ایک دن کن پکڑ کے نا تے مروڑیا، انہیں کو غلطی کی تھی کن مروڑیا۔ تھوڑی دیر بعد احساس ہویا تے غلام نو بلا کے معافی مانگ کے فرمان لگے میرا کان مروڑ۔ انہیں عرض کی تھی تسی خلیفہ ہو میں نوکر ہاں، تو سر کان مروڑ لیا تو آڈا حق کے مروڑ لیا ہے؟ فرمایا نہیں میرا کان مروڑ۔ انہیں نا ہلکا جا پکڑ کے اس طرح کیتا، فرمایا نہیں جی میں مروڑیا سی ہوں میں مروڑ۔ اور جنہ دی تربیت مصطفیٰ کی تھی فرمایا او میں کان مروڑ۔ حضرت عمر فاروق نے نا ایک دن اپنے غلام نے نماز پڑھدا ویکھیا تے آپ نو خیال آیا یہ نمازی بندہ ہے تے اللہ دی عبادت کردا ہے تے میرے بھی سارا دن کم کردا ہے۔ آپ نے انہوں بلا کے فرمایا تو آزاد ہے، تو اللہ دی عبادت کریا کر، میرے کم کوئی اور کر دے، تو اللہ دی عبادت کریا کر۔ وہ چلا گیا نا تے باقی نوکراں نو پتہ لگ گیا کہ جڑا نماز پڑھے نا عمر فاروق نو آزاد کر دیندے نے۔ وہ سارے نوکراں نے صلاح کر لئی، جدوں حضرت عمر فاروق نے گزرنا نا انہاں دھیان رکھنا تے آپ دے گزرتے انہوں نے نماز دی نیت کر لینی۔ جنہ نوکر چاکر رکھے نا انہوں نے پتہ ہے بڑیاں چلاکیاں کر جاندے ہیں، ہے نا؟ ان غلام نے نا نماز دی نیت کر لینی، آپ نے انہوں آزاد کر دیا، جنہوں نماز پڑھ دیں وکھنا انہوں ہی آزاد کر دینا۔ ایک دن ایک وزیر نے عرض کی تھی حضور اے تو انہوں دال آن دینے تسی آن دیو تو نماز پڑھن لگ پہنے کہ نماز پڑھن کے تے آزاد کر دینگے۔ عمر فاروق نے فرمایا میں پتہ ہے میں دال آن دینے پر وہ دا کیڑا چنگا ہے، وہ رب دے نا تے دا لائی جاندے نے، میں رب دے نا تے دا کھائی جانا۔ وہ میں رب دے نا تے دا لاندے نے، میں رب دے نا تے دا کھائی جانا۔ میں گھڑی چاندیا گل سنا رہے سے کہ اللہ دے ولی سن انہوں دکان کھولی پینڈ چنا تے لوگ انہوں کھوٹے سکے دے کے تے چیزاں خرید کے لے جاندے سن، انہوں کھوٹے سکے بھی رکھ لینے۔ کسے دیکھ دے نہ کیا لوگ تانوں دال آندے نے سرکار ہے کھوٹے سکے دے جاندے، تو انہوں نہیں پتا کھوٹا تے کھرا کیڑا ہے، فرمایا میں نے پتا کھوٹے نے، پھر بھی لے جانا۔ انہوں عرض کی تھی کھوٹے سکے کیوں لیں دے ہو؟ فرمایا میں کھوٹے سکے لے لینا قیامت نو رب نو آکھاں گا یا اللہ تیرے بندیاں دے کھوٹے سکے میں لیندہ رہا، میں بھی کھوٹے عمل لے کے آیا، میں قبول کردہ رہا تمہیں قبول کر لے، یہ صدقے رب میرے بھی قبول کر لے۔ آؤ بڑے لوگ سن جنہ دیاں گلاں بڑیاں،
وڈے لوگ سانو وڈے کم کر گئے. حضرت عمر فاروق دے گھر نا خوشبو آئی. ہونے خوشبو مال غنیمت تول کے لوگاں نو برابر تقسیم کرنی سی. فرمایا مدینے دی کوئی عورت بولا جنہوں تولنا ٹھیک ہوندا ہے. تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. ساڑھے بیلیاں دا پتہ کی حال ہے. اے دکان تو ریڈی تو گنڈیریاں لینا کلو لین واسطے 2 کلو چکھ جاندے نے. مونگ پھلی ایک پا خریدنی ہوئے تے 1/2 کلو ویسے ہی چکھ جاندے نے ریڈی تو ہے نا. ایڈے سے آنے پر میں تے انہوں دساں جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دے راکھے سا. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا مدینے دی کو بی بی بلاؤ جڑی خوشبو اچھی طرح تول سکے. کول بی بی بیٹھی سی آتے کا انہوں دا نام سی. عرض کر دی حضور میں اچھی طرح تول لنیاں میں تول کے بڑھ دے واگی. فرمایا تو نہیں تولنا. حضور کیوں؟ فرمایا تول دے خوشبو جڑی تیرے ہاتھ نو لگ جانی ہے نا وہ اضافی ہونی ہے وہ وادو ہونی ہے. تے میرے گھر بچ کسی غریب تو زیادہ خوشبو آوے میں برداشت نہیں کر سکتا. ایک دن دوسری بیوی نے خوشبو تولی تے گزرے تو دے دوپٹے چو خوشبو پہ آوے. فرمایا خوشبو تیرے دوپٹے چو کیوں آئی؟ بیوی نے عرض کی تھی تول رہی ساں تو جڑی ہتھانو لگی وہ ہاتھ صاف کیتے ساں. دوپٹہ زور نہ خوشے نہ پکڑ کے کھینچ کے تے پانی کو لگے گرم پانی کر کے آپ دھوندے رہے تے سونگ دے رہے جب تک خوشبو ختم نہیں نہ ہوئی. بیوی نے دوپٹہ نہیں دیتا. آئی عمر فاروق آنے نبی دے خلافہ آسی انہاں دی سیرت. نوجوانوں میری ملت ہے نوجوانوں ایک ایک گل کر ارزاتے بڑا وقت دور ہو جائے گا بڑا وقت لگ جانا ہے. آؤ آخر تے حضرت سیدنا سلطان باؤ رحمت اللہ علیہ ایک شیر پڑھا. اس شیر چ میں ساری منڈ کرن لگا جنی میں ہون تک گفتگو کی تھی ویسے تے بڑی لمبی سی مگر وقت زیادہ ہو گیا. عارفان دے سلطان نے فرمایا عدیلانت دنیا تے پوری دنیا تارا جنہ رام لکھ دے خرچ نہ کی تھی او لین غضب دیاں مہارا پیواں کھولو کہ پتر کو ہاوے پتھ دنیا مکارا جنا رام لکھ دے اے خرچ نہ کی تھی او لین غضب دیاں مہارا پر جنہ ترک دنیا دی ایکی تھی باہوں او یوں لحسن باغ بہانا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری. سبحان اللہ. وقت دا خلیفہ سلمان بن عبد الملک کعبے دا طواف پیا کرے. انہوں کسے دسیا او جڑا تیرنا نوجوان طواف پیا کردا ہے اے حضرت عمر فاروق دا پتر ہے حضرت سالم بن عبداللہ بن عمر. وقت خلیفے نو خیال آیا کہ آ جڑا سالم بن عبداللہ بن عمر ہے عمر فاروق دا پتر ہے وقت دے بڑے خلیفے دا پتر ہے تے ہووے نہ تے دے کولو کوئی گل باتی کرا طواف کردا قریب آ کے کہنے لگا تسی عمر فاروق دے پتر ہو ہن وقت دا خلیفہ میں ماں حضور تانوں کو دنیا دی ضرورت ہوے کوئی چیز دی ضرورت ہوے تے مینوں دسو حضور میں تہاڈی ضرورت پوری کر دے ماں. تڑپ جاؤ گے جملہ سن کے. حضرت سالم بن عبداللہ نے ایک باری اودے ول ویکھیا تے ایک باری کعبے ول ویکھ کے فرمان لگے کھلوتا رب دے گھراں تے منگاں تیرے کولوں کھلوتا رب دے گھر تے منگاں تیرے کولوں. وہ شرمندہ ہو گیا جدو طواف کر کے کعبے چوں نکلے تے باہر آ کے کہندا چلو ہن تے رب دے گھروں باہر آ گیا ہن ہی کچھ منگ لو. فرمایا دنیا منگاں کہ آخرت منگاں. کہنے لگا آخرت دا تے مینوں اپنا بھی نہیں پتا تے میں تے دنیا ہی دے سکنا دنیا دی کوئی چیز منگ لو کوئی مال منگ لو.
آپ نے فرمایا تو تے دنیا دا بادشاہ ہے تے میں تیرے کو مانگا دنیا تے کدے دنیا بنانے والے کو بھی نہیں مانگی فرمایا جنہیں دنیا بنائی کدے وہ کو نہیں مانگی تے تیرے کو دنیا مانگا تو شرمندہ ہو گیا جنہ ترک دنیا دی کی باہو اویو لیسن باغ بہارا ہو میری ملت دے نوجوانوں بڑا کچھ ہی بیان کرنے واسطے مگر پھر انشاءاللہ کدے خلفائے راشدین کانفرنس آماں گے تے مزید انشاءاللہ انہوں نے دور دیاں گلنا آپ آپ نو عرض کریں گے ایک واقعی دی فرمائش ہوئی کیوں سنا دیئے جس زبان اللہ فرماؤتے نبی پاک جنگ احد چ گئے نا تے ایک صحابی شہید ہو گئے جنہ دا نام سی حضرت مالک بن سینان رضی اللہ تعالیٰ حضرت ابو سعید خدری دے والد آپ دی ایک چھوٹی جی بچی سی جڑی مدینے دے باہر کھڑی صحابہ جدو شام نو میدان چ جنگ چ واپس مدینے آئے تے بچی ہر صحابی نو پوچھے میرے ابو کتھے نے تیاں والے بیٹھے ہو پترانو بھی اڑیک ہوندی ہے پر تیاں نو جڑی اڑیک ہوندی ہے نا پیاں دی اک وقت نہیں ہوندی جیڑا صحابی آوے بچی پوچھے میرے بابا کتھے نے اچانک حضرت عمر فاروق دی سواری آئی بچی کہنے لگی عمر جی میرے ابو کتھے نے آپ نے پتا سی تے بابا شہید ہو گیا نہیں بچی دے سر دے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومی نا تیرے بابا مینوں نہیں پتا کتھے نے میرے پیچھے عثمان غنی پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لویں بابا کتھے نے عثمان غنی دی سواری آئی کہنے لگی عثمان غنی میرے ابو کتھے نے پتا سی بابا دے شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا فرمایا بیٹی میرے پیچھے مولا علی پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لویں بابا کتھے نے مولا علی دی سواری آئی پوچھ دیئے میرے ابو کتھے نے آپ نو پتا سی دے بابا شہید ہو گئے نے بچی دا دل نہ توڑے آؤ فرمایا بیٹی رومی نہ میرے پیچھے ابو بکر صدیق پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لویں بابا کتھے نے حضرت صدیق اکبر دی سواری آئی بچی کہنے لگی ابو بکر جی میرے ابو کتھے نے آپ نو نہیں سی پتا دے بابا شہید ہو گئے نے سر پہ ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومی نہ ہو تیرے ابو میرے پیچھے پیچھے پیوں دے ادھر اسرائیل روح لے کے جا رہے ادھر صدیق دے لباں سے نکل گیا ابو پیچھے پیوں دے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا سادہ قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پڑنا چاہیے بدل جائے یار دا یار چھوٹا نہیں پڑنا چاہیے اے او سن جنہاں نے مصطفیٰ دے قدمین پاک وچ بیٹھ کے وقت گزارے تے جدے غلاماں دا آ حال ہے اس مالک دا کی حال ہوئے گا انہاں دی عظمتاں دے کیا کہنے گرامی قدر حضرات میں نے جے پڑھیا کرنا ہے جن آپ دی کیتی غلامی یا رسول اللہ ہاتھ چکے میرے نال جڑا جڑا غلام آئے مل کے پڑھئے میرے نال ہے جن آپ دی کیتی غلامی یا رسول اللہ ہے جن آپ دی کیتی غلامی یا رسول اللہ فرشتے سنو دے سلامی یا رسول اللہ هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور فرشتے سنو دے سلامی یا رسول اللہ سلام علیکم طبتم فادخلوها خالدین فرشتے سنو دے سلامی یا رسول اللہ اللہ کرے پاکستان تے عالم اسلام تے اللہ نظام مصطفیٰ دا نفاذ فرمائے